وعلى آلك وصحابك یا نور اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ عزیزان گرامی قدر، لائق ساد احترام، بھائی عدنان دے حکم تے چند کلمے عرض کرن دا شرف حاصل ہویا۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دفعل ساڑی ساریاں دی بخشش و مغفرت فرمائے، ساڑا مل بیٹھنا اپنی بارگاہ علی دے اندر قبول و مقبول فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آمد دا تذکرہ کرنا، حضور دے ذکر پاک دی مجلس دے اندر بیٹھنا یقیناً انتہائی باعث برکت تے بخشش دا ذریعہ ہے۔ اللہ رب العزت نے قرآن کریم دے اندر فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ فرمانا لوگو اگر تسی میرا شکریہ ادا کرو گے، اللہ دیا نعمتہ ملن تے اللہ دا شکریہ ادا کرو گے، لَأَزِيدَنَّكُمْ یقیناً میں تو انہوں بہت زیادہ عطا فرماؤں، وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، لیکن یہ برعکس اگر میری نعمتوں کا انکار کرو گے، إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ سن لو میرا عذاب بڑا سخت ہے۔ نعمتوں نو یاد کر کے اللہ دا شکریہ ادا کرنا، یہ اللہ رب العزت نے خود لوگوں نو حکم عطا فرمایا۔ تو نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اللہ رب العزت دی سب تو بڑی نعمت مخلوق واسطے، حضور تو بڑی کوئی نعمت کوئی نہیں۔ اسی طرح اللہ رب العزت نے فرمایا بنی اسرائیل نو یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین، اے بنی اسرائیل اس دن نو یاد کرو، انعمت علیکم کہ میں توڑتے نعمتاں عطا فرمائیاں، تو انہوں نعمت فضلتکم علی العالمین، تو انہوں پوری عالمین تو فضیلت عطا فرمائی۔ اس فضیلت شکرانے دے اندر اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر سربسجود بھی ہو وہ دا شکریہ ادا بھی کرو۔ ہمیں آل یعقوب نے فرمایا وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ یُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ، کہ آل یعقوب آپ نے اس قومی دن نو یاد کرو، اِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ کہ اسی تو انو آل فرعون تو نجات عطا فرمائی، یسومونکم سوء العذاب تو انو برا عذاب چکھاندہ سی، یذبحون ابناکم تو اڈے بیٹیاں نو ذبح کردہ سی، ویستحیون نساکم تو اڈی عورتوں نو زندہ رکھتا سی، لہذا اسی تو انو نجات عطا فرمائی، تو اڈے بیٹے ذبح ہون تو بھی بچائے، تو اڈیاں بیٹیاں زندہ درگور ہون تو بھی محفوظ فرمائیاں۔ اس واسطے اللہ تبارک و تعالیٰ دا شکریہ ادا کرو۔ ہمیں دیکھو بنی اسرائیل نے فرمایا ربنا انزل، خود انہوں نے اپنا قول ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا لاولنا وآخرنا وآیۃ منک، اللہ دی بارگاہ کی عریضہ پیش کیتا ربنا انزل علینا مائدۃ، اے باری تعالیٰ آسمان تو سانو دسترخوان نازل فرما دے، کھانا پکیا پکایا کھانا نازل فرما دے، تکونو لنا عیدا لِأَوَّلِنَا وَآخِرِنَا آیَةً مِّنْكَ، تاکہ ساڑھے پہلے لوگوں واسطے یہ تیری طرفوں عید بن جائے تو بعد آنے والے واسطے نشانی بن جائے۔ دیکھو تو ساں آسمان تو پکیا پکایا کھانا آوے تو وہ دن کیڑا دینے عید دا دن، تے امت نو حضور مل جان تے عید دا دن نہیں، وہ تے ایک دن کھانا ملے، تے آج بھی اس دن نو بطور عید عیسائی منا دینے، جدوں بھی اتوار دا دن آوے چھٹی کر دینے تے بطور عید منا دینے۔ اگر عیسائیاں دے کول ایک دن کھانا آوے تے بند بھی ہو جائے، ہجے تک تے قیامت تک عیسائی عید دے بطور عید دا ذکر کر دینے، بطور اتوار دے دن دا۔ یار
کروڑا مخلوق حضور دے قدمہ دے صدقے کھا رہے. کیا ساڑھے واسطے عید دن نے؟ فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہو، روز جزا ان کو اور کیا چاہیے. منانے حضور دی آمد کیوں تذکرے کرنے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ نے موسیٰ علیہ السلام نو فرمایا جس وقت موسیٰ علیہ السلام دی قوم نے بچڑے دی عبادت کی تھی. درود پاک موسیٰ علیہ السلام دی قوم نے مقام تی 12 میل تک پھیلیا ہوا چٹیل میدان سے اس قوم نے بچڑے دی عبادت کی تھی تے اللہ رب العزت نے انہوں نے سزا عطا فرمائی توبہ دی صورت دے اندر. وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ. فرمایا میری قوم تسی اپنے جانا تے ظلم کیتا کہ تساں بچڑے نو اپنا معبود بنا لیا. اور تساں توبہ کرو. اے اللہ دے نبی کیویں توبہ کریے؟ فَقْتُلُوا أَنفُسَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِندَ بَارِكُمْ. فرمایا اپنے آپ نو قتل کرو. گناہ ہویا توبہ کی طریقہ بیان فرمایا اپنے آپ نو قتل کرو. تمام مفسرین اکرام نے لکھیا کہ مقام تی دے اندر اپنے اپنے خیمیاں دے سامنے فرمایا کہ ایویں کرو اپنے گھٹنے زمین تے ٹیک دو تے اپنے سر وہ گھٹنیاں دے نال بن لو. خبردار اپنے قتل کرنے والی دی طرف دیکھنا بھی نہیں. جے دیکھیا تہاڈی توبہ قبول نہیں. ہن گردن تے تلوار چلے فرمایا خبردار کسی نے حرکت کی تھی پھر بھی توبہ قبول نہیں. تلوار آوے تے ہاتھ تے لانی خبردار پھر بھی توبہ قبول نہیں. بالکل اپنا سر خم کر دو اللہ دے حکم دے سامنے. وہ 12,000 لوگ آئے جنہوں نے بچڑے دی عبادت نہیں سی کی تھی. فرمایا تساں جا کے انہوں قتل کرو. ہن جس وقت تلواراں اٹھا کے آئے آ کے دیکھیا باپ نے تلوار اٹھائی تو بیٹا سر جھکا کے لیٹیا ہوا کہ مینوں قتل کر. چاچے نے تلوار اٹھائی تو بھتیجا گردن جھکائی کھڑا. مامے نے تلوار اٹھائی تو بھانجا کے کھڑا. وہ لوگ سوچن کہ کیویں باپ کیویں باپ بچے نو قتل کرے. چاچا کیویں بھتیجے دی گردن اڑا دے. ماما کیویں بھانجے دی گردن اڑا دے. اللہ دے نبی دی بارگاہ چ عریضہ پیش کیتا کہ یہ تو بہت سخت معاملہ اسی نہیں کر سکتے. پھر اللہ تعالیٰ نے بدل بالکل سایہ کر دیتا بدلاں دا کہ بالکل اندھیرا ہو گیا. فرمایا جا کے قتل کرو. ایک دن دے اندر یا 3 دنوں دے اندر 70,000 لوگ قتل کیتے گئے. وہ قتل ہونے والے انہوں نے جھرجریاں بھی نہیں لیاں, ہاتھ بھی نہیں بلند کیتے, گردنہ کھچیاں بھی نہیں, انکار بھی نہیں کیتا کہ جھاڑو نہیں دے سکتی, روٹیاں نہیں پکا سکتی, میں اپنی ماں فروخت کرنی. یار حضور جلوہ گر ہوئے. حضور فرمایا صحابہ ان الجنت تحت اقدام امہاتکم. فرمایا او ماما تسی منڈی چ لے کے جاندے پئے ہو. فرمایا میرے غلاموں انہاں ماما دے قدماں تھلے اللہ نے جنت رکھ دی. باپ دے منہ تے تھپڑ مارے جاندے سن, لیکن حضور آ کے ارشاد فرمایا فقل لہما اف ولا تنہرہما. فرمایا ایسی کریم ہستیاں نے اف تک بھی نہیں بولنا باپ نو نہ ماں نو. رضا ربی فی رضا الوالدین وسخط ربی فی سخط الوالدین. فرمایا لوگوں جس نے اپنے والدین نو راضی کر لیا اس نے رب نو راضی کر لیا, جدے والدین ناراض ہو گیا وہ رب بھی اس تے ناراض ہو گیا. ہن تساں دیکھو کہ اے محبوب دیاں انیاں عزتاں کہ انسانیت سکھان والے حضور جلوہ گر ہوئے. سبحان اللہ. انہاں ظلم و ستم کہ ماواں نو منڈی لے جان, دروازیاں تے لکھیا جاوے کہ فلاں گناہ کیتا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آمد تو اللہ تبارک و تعالی نے ہر چیز ختم کر کے فرمایا تسی توبہ کرو, اللہ تبارک و تعالی تانوں معاف فرمائے. دروازیاں تے بھی نہیں لکھیا جاتا, ساڈیاں شکلاں بھی تبدیل نہیں ہوندیاں. پہلی امتاں دے اتوں آسمان تو پتھر برسدے سن, زمین جو پانی دے چشمے اگلدے سن, اتوں بارشاں برسدیاں سن. لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قدماں دی برکت دی وجہ تو نہ آسمان تو پتھر برسدے نے. آیا سی وہ گناہ نہیں کرتے. کشمیر دے اندر بچیاں دے سہاگ نہیں اجڑ گئے,
چھوٹے چھوٹے بچیاں نو کباب نہیں بنا کے کھایا جا رہا، بچیاں دی عزتاں پامال نہیں ہو رہی، چوری ڈکیٹی سود خوری دا نظام نہیں برپا کیتا جا رہا۔ ساڑھے اسمبلی دے اندر وہ ٹرانسجینڈر بل وہ ہے کی بل لواطت تے زنا دا بل پاس کیتا گیا، پھر بھی عذاب نہیں برستے پائے، پھر بھی آسمانہ تو پتھر نہیں برستے پائے۔ کس دی وجہ تو؟ ساڑھے اپنے عملہ دی وجہ تو نہیں، قسم با خدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قدمہ دی برکت دی وجہ تو نہ ساڑھیاں شکلیں تبدیل ہوندیاں پہیاں، نہ عذاب نہ پتھر برستے پائے۔ کیا اس آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم میلاد نہیں منانا چاہیے تھا؟ آپ دی آمد دے تذکرے نہیں کرنے چاہیے دے، جھنڈیاں نہیں لانے چاہیے دیاں، خوشی نہیں کرنی چاہیے دی۔ صحابہ بھی ہمیں میلاد منائے، صحابہ نے بھی جھنڈیاں لائیاں، صحابہ نے بھی چراغاں کیتا، صحابہ نے بھی خوشیاں منائیاں، کیونکہ صحابہ یہ جھنڈیاں تو کوئی چیز بھی نہیں، صحابہ نے اپنا تان من دھن اپنی بچے تے اولاداں حضور تے قدمہ تے قربان کیتیاں۔ بخاری شریف دے اندر حدیث پاک ہے، حضرت انس بن نضر رضی اللہ عنہ صحابی رسول نے پہلی جنگ بدر تے آپ نہ جا سکے تے آپ اللہ دی بارگاہ چ دعاواں کردے سن، اے باری تعالیٰ دوبارہ امید دن لایا کہ حضور دی عزت تے پیرا دین والے دن ہون، حضور دے قدمہ تے جانا نچھاور کرنے والے دن ہون۔ فرمایا یارین اللہ، اے باری تعالیٰ تو بھی منظر دیکھیں گا کہ میں اپنے محبوب دی ذات تے کیویں اپنے جان دے نظرانے پیش کر۔ غزوہ احد دے اندر آپ ایویں لڑے کافراں دے نال کہ آپ دے اعضاء بھی کٹے گئے، آپ دی نک بھی کٹی گئی، آپ دا سر بھی پھٹ گیا، آپ دے پاؤں مبارک بھی کٹے گئے، لیکن جدوں جان ختم ہو گئی تو صحابہ کرام شہداء احد دے جسم مبارک اٹھا کے لے کے آئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ میرا انس میرا غلام کتھے؟ انس بن نضر۔ صحابہ عرض کر دے یا رسول اللہ لڑدیاں تے اساں ویکھیا، دشمن دے نال مقابلہ کردیاں تے اساں ویکھیا، انہاں دا بازو کٹیا ہویا تے اساں ویکھیا، انہاں دا دھڑ کٹیا ہویا تے اساں ویکھیا، لیکن انہاں جسم مبارک نظر نہیں آندا پیا۔ انہاں دی بہن آئی آ کے پہچانیا انہاں دے پوریاں تو کہ یا رسول اللہ میرے بھائی دے پورے نے، جسم دا قیمہ بن چکیا سی۔ اللہ تبارک و تعالی نے قرآن دے اندر فرمایا ام حسبتم ان تدخلوا الجنۃ ولما یاتکم مثل الذین خلو من قبلکم، فرمایا میرے محبوب دے غلاموں تسی کی سمجھ دو کہ جنت ایویں لب جانی، بس کھاتا پیتا مزے کیتے بدماشی کیتی تے جنت دے اندر چلے گئے؟ نہ، فرمایا اپنی جاناں میرے محبوب دے قدماں تے قربان کرنے پینیاں نے، پھر جا کے جنت ملنی۔ اگر تسی حضور دی ختم نبوت دی گل نہیں کرو گے، حضور دی عزت دی گل نہیں کرو گے، حضور دی ولادت باعزادت یا خوشیاں نہیں مناؤ گے، فرمایا خبردار جنت جانا تے دور دی گل، تسی جنت دی بو تک بھی محسوس نہیں کر سکتے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، رسالت، حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، من سب نبیًا فاقتلوہ، من سب نبیًا فاقتلوہ۔ نبینا صحابی غزوہ بدر دے موقع تے نا شور مچ گیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کافروں نے شہید کر دیتا۔ یہ نبینا صحابی سن عمیر بن ندی رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے منت منی ہے باری تعالیٰ تو محبوب اعظم صلی اللہ علیہ وسلم نو بدر دے میدان تو صحیح سلامت واپس لیا مدینے تو میں گستاخ عورت دا سر قلم میں کراں گا، منت منی۔ تو جدو نبی پاک فلما راجع رسول اللہ صلی اللہ علیہ وسلم الی المدینہ، جدو حضور مدینہ منورہ واپس آئے نا صحیح سلامت جنگ بدر تو پھر اس صحابی جڑے نے جا عمیر بن عدی رضی اللہ تعالی عنہ، عمیر بن عدی رضی اللہ تعالی عنہ فی جوف اللیل، ادھی رات میں حتی داخلہ بیتہا، اس گستاخ عورت کے گھر دے اندر داخل ہو گئے، وحولہا نفر من ولدہا ولد نیامن، ادھے ارد گرد اس عورت دے ارد گرد دے بچے ستے پائے سن۔ یہ صحابی داخل ہوئے ہے بھی نبینا تو منت بھی منی ہوئی کہ گستاخہ عورت جڑی ہے اس نو میں واسل جہنم کرنا، ادھے ارد گرد بچے ستے ہوئے، منہم تردئوہو فی صدریہا، ایک بچہ اس عورت گستاخہ دے سینے دے نال لگا ہو چمٹیا ہوا، فجسہا بیدہی، کہ صحابی رسول نبینا جڑے نے ہر چار پائی تے ایویں اپنا نہ پائے تے ایویں ہاتھ رکھ کے تے مس کر دے پائے نے، بھی ایک گستاخ عورت دی چار پائی تے نہیں، ایک گستاخ عورت دی چار پائی تے نہیں،
دیکھا کہ ایک دا بچہ تردی اوہو اس نو وہ دودھ پلاندی پئی سینے دے نال لگیا ہویا فتنہاہو اس صحابی رسول نے اس بچے نو او دے کولو چھڑوایا چھڑا کے ستی جو پئی سی پتہ نہ چلیا علیحدہ کر کے فوادہ سیفہو اللہ صدریہا او دے سینے تے اپنا جڑا نیزہ جڑا نا او دے سینے دے اتے تلوار رکھ اتو زور لایا حتی انفذہو اللہ ظہریہا اے نیزے جو تلوار نو زور لایا پھر ہویا کی تلوار دی پشت تو جڑی پار چلی گئی واصل جہنم ہو گئی حتی خارجہ ثم صلی صبح بالمدینہ سویر دی نماز نہیں نا فجر دی نماز مدینہ منورہ دے اندر حضور دے پیچھے آ گئی اس صحابی نبینا صحابی نے جدو آئے تے دیکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فلما انصرف النبی صلی اللہ علیہ وسلم حضور نے جدو سلام پھیریا تے سامنے دیکھیا کہ عمیر بن ندی جڑے نبینا صحابی نے وہ پچھلی صف دے اندر کھڑے نماز پڑھے وہ بھی سلام پھیریا انہوں نے بھی تو حضور صلی اللہ علیہ وسلم فرمایا قتلت بنت مروان فرمایا بنت مروان جڑی گستاخہ عورت ہے اس نے واسطے جہنم کر دیتا عرض کیتا کہ نام بھی ابی یا رسول اللہ یا رسول اللہ میرا باپ آپ دے قدمہ تے قربان میں اس نے واسطے جہنم کر دیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا احببتم ان تنظروا الى رجل نصر اللہ و رسولہ بالغیب فرمایا صحابہ دے گروہ اس گروہ دے اندر سیدنا صدیق اکبر بھی موجود سن رضی اللہ تعالیٰ عنہ عمر فاروق بھی موجود سن عثمان غنی بھی موجود سن علی پاک رضی اللہ تعالیٰ عنہم دی ذات گرامی بھی موجود سی فرمایا اگر تواڈے چ کوئی پسند کردہ ایسے بندے دی زیارت کرنا جس نے غیب دے اندر اللہ دی بھی مدد کی تھی تو اللہ دے رسول دی بھی مدد کی تھی فانظروا الی ھذا فرمایا اس نبی نے اس میرے غلام دی طرف دیکھو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا صحابہ انظروا الی ھذا الاعمى اس نبی نے دی طرف دیکھو تشددا فی طاعت اللہ کہ اللہ دے نال کنی سخت نہ دی محبت ہے کہ اللہ دی محبت دے اندر گستاخہ عورت نو ادھی رات دے ٹائم جا کے واسطے جہنم کر دیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تقل اعما ولکنہ البصیر فرمایا عمر انہاں نو نبینا نہ کہے حالانکہ انہاں دی بنائی کم نہیں سی کردی پئی فرمایا عمر ان نبینا نہ کہے ولکنہ البصیر فرمایا انہاں نو تو نظر بھی آندا پیا اے بینے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت رسول حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ دے بارے چاندہ در المنظم دے اندر روایت موجود ہے کہ آپ نے اپنے گھر والے بچے نو جمع کر کے تو حضور دا میلاد منانا شروع کر لیا تذکرے کر رہے سن حضور صلی اللہ علیہ وسلم دی آمد دے نبی کریم صلی اللہ علیہ وسلم گزرتے پہ سن آپ نے جو دیکھیا تے حضور صلی اللہ علیہ وسلم نے دیکھیا صحابہ دی کیفیت کی سی فیستبشرون و یحمدون و یصلون علیہ صحابہ خوش ہو رہے سن حضور دے تذکرے سن کے اللہ دا شکریہ ادا کر رہے سن و یصلون علیہ حضور دی ذات درود و سلام دے گجرے پیش کر دیتے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حلت لکم شفاعتی فرمایا تسی جننے بھی میرا میلاد منان والے ہو نا میری آمدیاں خوشیاں کرنے والے ہو اللہ تبارک و تعالیٰ نے میری شفاعت وڑتے حلال کر دیتی ہمیں صحابی رسول حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے کہ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال مررت مان نبی صلی اللہ علیہ وسلم الى بیت عامر الانصاری رضی اللہ تعالیٰ عنہ عامر انصاری رضی اللہ تعالیٰ دے نال میں اسی حضور صلی اللہ علیہ وسلم دے نال عامر انصاری دے گھر دی طرف گئے تے عامر انصاری کی کام کر دے پیسن کانا یعلم وقائع ولادتی علیہ السلام لیبنائی و شیراتی ہی اپنے بچیاں نو تے اپنے خاندان رشتہ دار نو جمع کر کے تے اے فرما رہے سو دن سی پیر دا حضور صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دا دن تے ربیع الاول دا مہینہ آپ اپنے بچے نو کی فرما رہے سن ھذا یوم العید ھذا یوم العید ھذا یوم العید فرمایا میرے بچیو اج ساڈے واسطے عید دا دن ہے کیوں ساڈے کول حضور جلوہ گر ہو گئے سبحان اللہ کانا یعلم وقائع ولادتہ علیہ السلام حضور دی ولادت با سعادت واقعہ سنا رہے سن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جب سنیا حضور نے فرمایا ان اللہ فتح لک ابواب الرحمہ کہ اللہ تبارک و تعالیٰ نے رحمت دروازے کھول دیتے
جتے حضور دے میلاد دی محفل ہوئے تے رحمت دے دروازے کھل جاندے. فرمایا ان اللہ فاتح لک ابواب الرحمہ، رحمت دے دروازے کھل گئے. والملائکۃ کلہم یستغفرون لک. فرمایا عامر میں دیکھدا پیا کہ جننے بھی فرشتے نے سب تواڈے واسطے دعا استغفار کردے پئے. من فعل فعلک نجاتک. فرمایا جی میں اللہ تبارک و تعالی نے تیری بخشش فرما دیتی، تیرے گھر والوں دی بخشش فرما دیتی، تیرے رشتہ داراں دی بخشش فرما دیتی. فرمایا جیڑا بھی قیامت تک ایویں دا کام کرے یعنی حضور دا میلاد مناوے، اللہ تبارک و تعالی جی میں انہاں دی بخشش فرما دیتی، ایویں اللہ تبارک و تعالی تواڈی بھی بخشش فرما دے، تواڈے بھی گناہ معاف فرما دے. یعنی کیوں نہ پھر اس آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد منایا جاوے، حضور دی آمد دے تذکرے کیتے جان، آمد دی خوشی منائی جاوے. کہ کیسا کہ بندہ ہوئے تے حضور دا نام لیوا، کلمہ پڑھن والا، حضور دی محبت دا دعویٰ کرن والا، لیکن اے ربیع الاول دے مہینے دے اندر، اے خوشیاں دے دنے دے اندر بھی ایویں بپھریا پھرے، پیشانی تے شکن پہ جاوے. ہاں جی میلاد منانا جائز ہے کہ نہ جائز ہے؟ نہ. اہل محبت جڑے نے اے جھنڈیاں لانیاں تے کوئی چیز بھی کوئی نہیں. صحابہ نے تے مال و متا بھی حضور دے قدموں تے قربان کر دیتا. چھوٹے چھوٹے بچے بھی سجا کے لے کے آئے، یا رسول اللہ اے بچے بھی تواڈے قدموں تے قربان نے. لیکن اج تساں دیکھو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ساڈے پاکستان دے اندر حضور صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے بارے نازیبا کلمات بکے جا رہے ہیں. امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے بارے نازیبا کلمات بکے جا رہے ہیں. اسمبلیہ دے اندر شراباں دے بل پاس ہو رہے، لواطت دے بل پاس ہو رہے، کوئی گل تک ہی نہیں کردا. وہ امیر معاویہ صحابی رسول جدوں انہاں دا آخری وقت آیا نا، آخری وقت تے آپ دے کول نبی کریم صلی اللہ علیہ وسلم دی قمیض مبارک سی تے آپ نے صحابہ نو فرمایا اے صحابہ دے گروہ یہ قمیض میں اپنے اس واسطے سنبھال کے رکھی ہوئی کہ جس وقت میری روح پرواز کر جائے، مینوں جس وقت کفن پہنایا جاوے، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قمیض مبارک میرے جسم دے نال ملا دیتی جائے. آپ دے کول بال مبارک بھی سن حضور صلی اللہ علیہ وسلم دے تے ناخن مبارک کٹے ہوئے حضور دے اے بھی آپ دے کول سن. فرمایا جدوں میری روح پرواز کر جائے میرے منہ دے اندر حضور صلی اللہ علیہ وسلم دے ناخن مبارک رکھ دینا، آپ دے بال مبارک منہ مبارک جڑے نے اکھاں تے رکھ دینا تاکہ قبر دے فرشتیاں نو بھی حیا آ جاوے. یار ایسے ایسے صحابہ جنہاں نے حضور دے نال ایویں ایویں محبت کی تھی کہ حضور دے منہ مبارک بھی سنبھال کے رکھے ہوئے، حضور دے ناخن مبارک بھی سنبھال کے رکھے ہوئے. آج اس صحابہ دی عزت بھی محفوظ کوئی نہیں. اس واسطے اگر تسی چاہتے ہو کہ پاکستان دے اندر نظام مصطفیٰ آ جائے، حضور صلی اللہ علیہ وسلم جڑا دین حضور لے کے آئے وہ دین پاکستان دے اندر نافذ ہو جائے، تو پھر ضروری ہے کہ جدو الیکشن آوے تو پھر نتھو خیریاں نو ووٹ نہ دیتے جان، صرف حضور دے دین واسطے کرین تے مور لائی جائے نظام مصطفیٰ واسطے. وگرنہ تسا دیکھو آج اسی دیکھ دے کہ فلاں نو ڈاکو پہ گئے، فلاں نو ڈاکو پہ گئے، فلاں دی بچی دی عزت پامال ہو گئی. وہ دن دور نہیں اگر اے ڈاکو راج ہی اس طرح رہ گیا، ساڑیاں عزتاں تے بھی حملے ہون گے، ساڑے گھراں دے اندر بھی حملے ہون گے. اگر تسی چاہندے ہو کہ ساڑیاں عزتاں محفوظ ہو جان، ساڑا مال محفوظ ہو جاوے، ساڑیاں بچیاں دی عزتاں محفوظ ہو جان، ساڑے پاکستان دی عزت محفوظ ہو جاوے، پھر ایک کوئی حال ہے نظام مصطفیٰ واسطے کھڑے ہو جاؤ، تحریک لبیک دا ساتھ دیو. یار کیوں نہ اس آقا دی عزت دی گل کیتی جاوے. آخری حدیث عرض کرنا، غور دے نال سننا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دے بارے چاہندا کہ جدوں بھی آپ کسی ایسے آدمی نو دیکھ دے جس نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دیدار نہ کیتا ہوندا، آپ اس نو فرماندے الا آصف لکم النبی صلی اللہ علیہ وسلم. فرمایا کیا تینوں میں حضور صلی اللہ علیہ وسلم دا حسن بے مثال نہ بیان کر کے دساں کہ حضور کیویں مسکراندے سن، حضور دیاں ولیل زلفاں کیویں سن، حضور دا چہرہ مبارک کیویں سی. جس وقت وہ عرض کردا کہ مینوں سناؤ تے آپ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حلیہ مبارک بیان فرماندے تے آخر دے وچ بیان فرماندے فدن لہو ابی و امی و ما رأیت مثلہ و قبلہ و ما بعدہ. فرمایا لوگو میرے ماں باپ حضور دے قدمہ تے قربان. فرمایا ایسے محبوب نے نہ اسی پہلے حضور طرح دا کوئی دیکھا نہ قیامت تک حضور طرح دا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. مکھ چاند بدر شاشانی ہے، متھے چمک دی لاٹ نورانی ہے،
کالی زلف تے اکھ مستانی ہے مخمور رکھی ہیں مد بری بلبل نے ان کو گل کہا اعلیٰ حضرت فاضل بریلوی رحمۃ اللہ نے فرمایا بلبل نے ان کو گل کہا کمری نے سروے جاں فضا حیرت نے ججلا کر کہا یہ بھی نہیں وہ بھی نہیں خورشید تھا کس زور پر کیا بڑھ کے چمکا تھا کمر بے پردہ جب وہ رخ ہوا یہ بھی نہیں وہ بھی نہیں میمونہ بنت کردم فرماندیاں کہ میں اپنے والد گرامی دے نال حج تے گئی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی اونٹنی مبارک تے سوار سن فرمایا میرے والد گرامی نے کوئی مسئلہ پوچھن واسطے حضور دی بارگاہ چ عریضہ پیش کیتا تے میرے دل دے اندر خیال آیا کہ ہن حضور صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک میں ویکھ لاں گی پہلے اس طرح دیکھیا نہیں سی فرمایا میں بڑی کوشش کی تھی کہ حضور دا چہرہ مبارک دیکھاں میں بڑا زور لایا چہرے مبارک تک تے نظر نہ گئی فرمایا حضور نے کجاوے تے جڑے پاؤں مبارک رکھے ہوئے سن نا تے پاؤں دے نال جڑے آپ دے پیر مبارک دیاں انگلیاں سن فرمایا او اوتھے میری جا کے نظر پہ گئی فرمایا صحابہ دے گروہ آپ علیہ الصلوۃ والسلام دی انگوٹھے مبارک دے نال جڑی لمبی انگلی ہے فرمایا ما نسیتو فی ما نسیتو طول اسماعیل فرمایا دنیا دی ہر شے بھول گئی اگر مینوں نہیں کوئی چیز بھولی تے حضور دے انگوٹھے دے نال والی جڑی لمبی انگلی ہے نا او دا حسن اج بھی میری اکھاں دے اندر پھردا یعنی ایویں حضور قدموں میں جبیم کو رہنے دو چہرے کا تصور مشکل ہے قدموں میں جبی کو رہنے دو چہرے کا تصور مشکل ہے جب چاند سے بڑھ کر ایڑی ہے تو رخسار کا عالم کیا ہوگا ایویں حضرت سعید بن یاس جریری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے کہ میں سیدنا ابو طفیل صحابی رسول نے انہاں دے نال طواف کردا پیا سا تے طواف کردیاں مینوں حضرت سیدنا ابو طفیل صحابی رسول نے فرمایا ما باقیہ احد را رسول اللہ صلی اللہ علیہ وسلم غیری فرمایا کہ اجریری دنیا دے اندر صرف ایک میں ہی باقی ہاں جس نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زیارت کی تھی ہوئی باقی جننے بھی صحابہ نے پردہ فرما چکے نے ما باقیہ احد را رسول اللہ صلی اللہ علیہ وسلم غیری صرف میں باقی ہاں حضور دا صحابی جس نے حضور دا دیدار کیتا ہویا ورائیتہ حضرت جریری فرمان لگے عرض کیتا کہ اچھا تسا حضور نو ویکھیا انہیں کہا ہاں اسا حضور نو ویکھیا ہوندا طواف پیا لیکن تذکرے کرے ہوندے پئے حضور دے حسن دے تذکرے ہوندے حضور دی زلفاں دے تذکرے ہوندے پئے حضور دے تبسم کنا چہرے دے تذکرے ہوندے پئے تے انہوں نے عرض کیتا کہ دسو سانو حضور دی تو تعریف بیان کر کے دسو تے آپ نے فرمایا کانا ملیحن مقصدا فرمایا کہ حضور صلی اللہ علیہ وسلم کانا ابیض ملیحن مقصدا حضور دا چٹا رنگ گورا رنگ سی گندم بمائل سن فرمایا درمیانہ آپ دا قد سی کہ علی پاک رضی اللہ تعالیٰ فرما دے مر رآہو بدیہتن ہابہو جدو کوئی آدمی پہلی مرتبہ حضور نو ویکھدا نا ہابہو اوتے روب تاری ہو جاندا ومن خالتہو معرفتن احبہو جدو بار بار حضور دی مجلس اس نو نصیب ہو جاندی بار بار حضور نو دو چار مرتبہ دیکھ لیندا پھر حضور دا دیوانہ بن جاندا یقولو نائتہو لمرا قبلہو ولا بعدہو مثلہو فرمایا دی زبان تے کوئی کلمہ جاری ہوندا لمرا قبلہو ولا بعدہو مثلہو لوگو ایویں دا محبوب نہ پہلے کسی نے ویکھیا نہ قیامت تک ایویں دا محبوب ہے سبحان اللہ تو پھر کیوں نہ اس طرح دے محبوب دا ذکر بھی کریے آپ دی ختم نبوت دی گل بھی کریے حضور دے اپنے حسن دے تذکرے بھی کریے حضور دی ختم نبوت دی گل بھی کریے حضور دے صحابہ دی عزت دی بھی گل کریے حضور دے نظام مصطفیٰ دی گل بھی کریے اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ عمل دی توفیق عطا فرمائے کہ پہلے مولانا صاحب بیان کر دے پائے سن کہ بچے پڑھ دے پائے نے تو سانو چاہیے کیوں سارا کچھ بگاڑ کیوں پیدا ہوندا پیا کہ سکول دے اندر تسی بچیاں نو ماواں کپڑے پہنا کے نہلوا کے انہاں دے سر وغیرہ وا کے پینٹاں پوا کے ٹائیاں لا کے تو سکول بھیج دے جدوں بچے مسجد دے اندر آندے اس وقت انہاں نے منہ بھی نہیں دھوتا ہوندا دین دے نال ساڈی اینی محبت ہے اے ویکھو تانوں حدیث پاک سنانا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو جعل القرآن فی احاب ثم القی فی النار محترق حضور نے فرمایا کہ اگر چمڑے دے اندر نا قرآن پاک نو رکھیا جاوے
لو جعل القرآن فی احاب چمڑے دے اندر غلاف دے اندر قرآن رکھیا جاوے ثم القی فی النار پھر اس نو اگ دے اندر رکھ دیتا جاوے ماہ ترک اگ نو یہ جرت نہیں ہوئے گی قرآن پاک نو جلا دے. یہ حضور دا فرمان ہے مشکات دے اندر. تے جس سینے دے اندر قرآن ہوئے تے جہنم دی اگ اس نو جلا سکتے. حضور فرمایا غلاف دے اندر قرآن ہوئے تے اگ نو جرت نہیں اس غلاف نو جلا دے. او یار جس سینے دے اندر قرآن ہوئے تے جہنم دی اگ نو جرت ہوئے گی اس سینے نو جلا دے. اس واسطے سانو چاہیے کہ اساں بھی بچے نو قرآن پڑھائیے. دیکھیے ایسا ادارہ جتھے رسول اللہ دا عاشق بنایا جاوے, حضور دا دیوانہ بنایا جاوے, حضور دا مستانہ بنایا جاوے, ایداں دے ادارے داخل نہ کرایا جاوے تے پڑھے ہجے مگروں تے پہلے آ کے پیو نو آکھے دس ابا جی ختم کیتے لکھیا ہویا. حضور تے علم غیب جاندے ہی کوئی نہیں, تانوں پتہ ہی کوئی نہیں, حضور نور ہی کوئی نہیں, حضور کو اختیار ہی کوئی نہیں. ایسے مدرسے دے اندر خبردار اعلیٰ حضرت فرمایا ایداں دے مدرسے دے پیچھے بھی نہ گزریا جاوے. اس مدرسے دے اندر جتھے دسیا جاوے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے اختیار کلی دا مالک بنا کے دنیا تے مبعوث فرمایا. کائنات دے اندر کوئی ایسی چیز ہی کوئی نہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تو پوشیدہ ہوئے. کوئی ایسی چیز ہی کوئی نہیں اللہ تبارک و تعالیٰ نے محبوب نو اختیار نہ عطا فرمایا ہوئے. حضور نو تو ایسے اختیارات نے کہ نبی پاک صلی ایک مرتبہ بدل آیا سی, بدل اوپر حضور زبانوں نہیں بولے کہ بدل دی طرف دیکھیا تو صحابہ بھی چاہتے سن بارش برسے. تے حضور نے نا اپنے ابرو دے اشارہ میں کہ آنکھ دا اشارہ میں کیتا تے بارش برسنا شروع ہو گئی. جدو بالکل مدینے دے اندر پانی ہو گیا حضور پھر بھی اشارہ اپنے زبانوں نہیں بولے, آنکھ دا اشارہ کیتا بھی چلا جا تے فوراً جڑا بدل ہے نا مدینہ چھوڑ کے دور چلا گیا. یار وہ تو ایسے محبوب نے اللہ تعالیٰ نے ہر طرح دیاں طاقتاں جڑیاں نے انہیں دستے قدرت دے اندر جمع فرما دیتیاں. حضور تے حضور نے حضور غوث سمدانی 11ویں والے جڑے پیر نے نا آپ فرمایا فلو الکیت سری فی بہارن لسار الکل غورن فی الزوال. فرمایا اللہ نے مینو یہ طاقت عطا فرمائی, 11ویں والے پیرہ نے فرمایا مینو یہ طاقت عطا فرمائی کہ اگر میں سمندر تے نظر مارا تو سمندر دا پانی خشک ہو جائے. ولو الکیت سری فی بہارن لکل غورن فی الزوال ولو الکیت سری فوق نارن لخامدت وانتفت من سری حالی. فرمایا اگر آگ دے بھامبڑ بال دے پائے ہون میں اپنی نظر مارا 11ویں والے پیرہ نے فرمایا آگ بھی بالکل بھسم ہو جائے. ولو الکیت سری فوق میتن لقاما بقدرت المولا تعالی. فرمایا کوئی مردہ بھی ہوئے نا میرے سامنے 11ویں والے پیر فرما دینے, فرمایا کوئی مدرہ لقاما بقدرت المولا تعالی, میرے دل دے اندر خیال پیدا ہو جائے میری نظر اس مردے تے چلی جائے لقاما بقدرت المولا تعالی, اور مردہ بھی چھالا مار کے اٹھ کے کھڑا ہو جائے. کون فرماندے پائے نے 11ویں والے پیر, صحابی بھی نہیں نبی بھی نہیں, وہ فرماندے پائے نے قصیدہ غوثیہ شریف دے اندر. فرمایا بلاد اللہ ملکی تحت حکمی, لوگوں شہر اللہ دے نے, بلاد اللہ ملکی تحت حکمی, شہر اللہ دے نے, کنٹرول غوثی اعظم دا ہے نہ تے. انل جیلیو محی الدین لقبی, میں جیلانی سیدہ انل جیلیو محی الدین لقبی, دین نو زندہ کرنے والا میرا لقب ہے. بلاد اللہ ملکی تحت حکمی, جننے بھی اللہ دے شہر نے میرے کنٹرول دے اندر نے, جیویں چاہاں میں انہوں نے کردہ رہا. وعلامی علی رأس الجبالی, فرمایا غوث اعظم کوئی عام شخصیت کا نام نہیں. وعلامی علی رأس الجبال, پہاڑاں دی چوٹیاں تے میرے جھنڈے لہران دے پائے نے. پہاڑاں دی چوٹیاں تے جھنڈے کے دے لہران دے پائے نے غوث اعظم. یعنی اللہ تعالیٰ نے تے غوث اعظم نو طاقت عطا فرمائی ہوئی. تے حضور دا تے مقام وراء الورا, بچے پڑھاؤ, حفظ کراؤ, عالم دین بناؤ, حضور دے دیوانے بناؤ. تو ایسے مدرسے دے اندر جس مدرسے دے اندر اعلیٰ حضرت رحمت اللہ علیہ دی تعلیم دے مطابق درس دیتا جاوے. وما علیہ الا